اونا عاشقاں وچوں اونا صحابہ وچوں میرے نبی نال پیار کرن والیاں وچوں میرے نبی نال عشق کرن والیاں وچوں ایک نبی دے عاشق دا ذکر کرنا ہے میرے کریم نبی دے غلاموں میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام اپنے غلام یار غار مصطفیٰ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے نال میرے نبی پاک غار ہرا وچ موجود نے میرے نبی پاک علیہ السلام دے غلاموں عبداللہ بن جدعان دیاں بکریاں چران والیاں وچوں ایک بکریاں چران والا چرواہا اس غار دے سامنے اپنی بکریاں لے کے جاندا ہے میرے کریم آقا نے جدوں ویکھیا میرے نبی نے فرمایا یا ایھا الرائی اے بکریاں چران والیا اندر آ جا اندر آ جا جدوں بکریاں چران والا او چرواہا اندر آیا وے میرے نبی نے فرمایا اے بکریاں چران والیا میں اللہ دا رسول ہاں میں اللہ دا نبی ہاں اللہ نے مینوں کتاب عطا فرمائی ہے میں اللہ دا رسول ہاں میں ایک خدا دی دعوت دین والا میرا خدا سچا ہے او دا دین بھی سچا ہے او دا اسلام سچا ہے جس خدا دیاں میں گلاں کرنا وا او خدا سچا ہے اے 360 بت جھوٹے نے اے خدا جھوٹے نے انہاں دی پوجا کرن والے بھی جھوٹے نے آئے اس خدا دا نام لے لے آ میرا کلمہ پڑھ لے میرے کریم نبی دے غلاموں اس چرواہے نے جدوں میرے نبی دیاں گلاں سنیاں میرے آقا نے فرمایا ما رایک تیری کی رائے وے تیرا کی ارادہ وے تو کی جانا وے تیرا دل کی آندا وے اونے میرے نبی دا بدوہا دا چہرہ ویکھیا لیلیاں زلفاں ویکھیا علم نشرہ دا سینہ ویکھیا میرے کریم نبی ول ویکھ گئے او دیوانہ ہو گیا وے میرے نبی نو دل دے بیٹھا ہے میرے نبی نال پیار کر بیٹھا ہے تے بول کے نالے میرے نبی دے چہرے ول ویکھی جاندا ہے نالے بول کے آندا سونیا میری کی رائے ہو سکتی ہے جی میں تو آپ سونا ہے اے میں تیری کتاب بھی سونی ہے تیرا دین بھی سونا ہے جس خدا دی گل کرنا ہے تیرا رب بھی سونا ہے نبی دا کلمہ پڑھن والیو میرے آقا کریم دے دیوانیو 3 دن تیکر او چرواہا 3 دن تیکر غار دے دروازے تے ہوندا رہیا غار دے دروازے تے ہوندا رہیا ہن میں اس عاشق دا نام لینا ہے تواڈے سینے ٹھر جان گے بڑی محبت نال بڑا عشق رسول لے کے سنیا جے مچل جاؤ گے دیوانیو او بکریاں چران والا عبداللہ بن جدعان دا غلام 3 دن تیکر ہوندا رہیا وے رات جا کے جدوں بستر تے سوندا ہے نیند نہیں ہوندی کدے دائیں کروٹ کدے بائیں کروٹ سوچتا ہے کدوں دن چڑھے گا میں جاواں گا یار دا دیدار کراں گا سونے دا دیدار ہوے گا دل نو سکون مل جائے گا ہن جدوں چوتھا دن آیا او چرواہا او غلام جدوں آیا وے میرے نبی نے فرمایا اے غلاما آجا ہن میرا کلمہ پڑھ لے میرا غلام بن جا عرض کردہ سونیا کملی والیا آج اس واسطے آیا وا ساری رات ستا نہیں کدو تیری بارگاہ وچ حاضری ہوے کملی والیا میں عرض کرنا وا سونیا کرم فرماو اپنا کلمہ پڑھاو اپنا غلام بناو میرے نبی نے غلام بنایا میرے نبی نے کلمہ پڑھایا علامہ جہانگیر قادری صاحب قبلہ قاری فیاض صاحب او میرے نبی دا غلام بن گیا او غلام کون ہے عبداللہ بن جدعان دیاں بکریاں چران والا میرے نبی دا غلام ہے رنگ دا کالا ہے ایڑیاں پھٹیاں ہویاں نے ذات دا حبشی ہے حبشی النسل غلام ہے او دا نام اور کوئی نہیں اور میرے نبی دا عاشق بلال میرے
نبی دا غلام بلال میرے نبی دا کلمہ پڑھیا ہے ان دنے بھی نبی دی بارگاہ دے اندر دوپہر بھی میرے نبی دی بارگاہ اندر ابو جال عتبہ شیبہ ابو لاب مکے دے کافراں نے بلال نو گھر دے دروازے تے ویکھ لیا عبداللہ بن جدان نو جا کے آندے نے اوئے عبداللہ لگدا تو سابی ہو گیا میں اپنے باپ دادے دے دین تو پھر گیا میں عبداللہ بن جدان آندا ہے نا نا اگر میں اپنے دین تو پھر آیا ہوں معاذ اللہ میں اللہ تو عزا دے نا تے 100 اونٹ قربان کراں گا میں اپنے دین نو نہیں چھڈیا میں اپنے مذہب نو نہیں چھڈیا انہاں آکھیا پھر عبداللہ تیرے چند چرواہے او گھر دے دروازے تے جاندے نے جدی اندر محمد کریم صلی اللہ علیہ وسلم موجود نے انہاں نو روک لے اگر کسے دن انہاں محبت دی نگاہ دے نال انہاں نو ویکھ لیا پھر انہاں تیرا نہیں رہنا او دائی ہو جانا ہے ایک کافران دا بھی عقیدہ ہے جڑا ایک دفعہ محبت دی نگاہ نال میرے نبی نو ویکھ لیندا سی او حضور دا ہی ہو جاندا سی ایڈا سونا نبی ہووے تے پھر ہے نا جدوں حضور دا حسن ویکھنا تے نبی پاک دا ہو جانا وک جانا حضور دا غلام بن جانا نہ کر روک اپنے چرواہیاں عبداللہ بن جدان نے سارے چرواہیاں بلایا حضرت بلال بھی وچ سن انہاں کہا خبردار اس گھر دے بوئے تے اج تو بعد بکریاں لے کے نہیں جانا اگے پیچھے چراؤ اوتھے نہیں جانا لیکن جدوں عشق ہو جائے پھر کون روک سکتا ہے نہیں انج نہیں اونچا بولنا سبحان اللہ میرے کریم نبی دا دیوانہ بکریاں لے کے اوتھے ہی جانا ہے بکریاں آپ چردیاں رہندیاں نے بلال نبی دا دیدار کردا رہندا ہے میرے کریم نبی علیہ السلام دے غلاموں میرے کریم نبی دا دیوانہ دنے بھی حضور دی بارگاہ دوپہر بھی میرے نبی دی بارگاہ ایک دن حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ جڑا وے طواف کعبہ کر دیاں کعبہ شریف دے سامنے آئے جتے 360 بت پے ہوئے نے انہاں بتاں دے سامنے آ کے بلال نے بتاں تے تھکے آئے حضرت بلال نے بتاں تے تھکے آئے تے تھک کے فرماندے نے اوئے بتو تسی بھی جھوٹے ہو تہاڈی عبادت کرن والے بھی جھوٹے نے آ ویکھ لے جس نبی دا میں غلام ہاں او نبی آپ بھی سچا ہے او دا دین بھی سچا ہے او دا خدا بھی سچا ہے کریم نبی دے دیوانیوں سہنے کعبہ دے اندر حاجی صاحب کافر بیٹھے ہوئے نے اونا جیڑا بلال حبشی نو بیخ لیا انہیں ساڑھے خداواں دی توہین کیتی ہے ساڑھے خداواں دے تھکے آئے بلال دے پچھے لگ گئے حضرت بلال دوڑ لا کے عبداللہ بن جدان دے گھر داخل ہو گئے اونا جا کے آکھے عبداللہ اساں تے نو آکھیا سی اپنے چرواہیاں نو روک لے اج بیخ لے کتھوں دی کر گل پہنچ گئی ہے تیرا ایک چرواہا ہے جڑا حبشی ہے رنگ دا کالا ہے نایو دا بلال ہے ساڑھے خداواں دی توہین کر کے آیا وے عبداللہ بن جدان نے حضرت بلال نو بلایا آندہ بلال میں تینوں آکھیا سی اس نبی دے سامنے نہیں جانا اوتے بکریاں لے کے نہیں جانا تو یا جو خداواں دی توہین کر کے آیا میں بلال چنگی گل نہیں تم میرا غلام میں تینوں کھانا بھی دینا تینوں پیسے بھی دینا تینوں لباس بھی دینا تو پھر بھی مسلمانہ دے نبی دا غلام بن گیا میں حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا عبداللہ اے جسم تیرا غلام ہے لیکن اس جسم دے اندر ایک چھوٹا جیا دل میں او دل تیرا غلام نہیں او زہرا دے باپے دا غلام ہے عبداللہ بن جدان کہنے لگا امیہ انہوں تم لے جا جو کرنا ہے رنال کار مختلف روایات ہوندیاں نے کتب سیر دے اندر میں جیڑی روایت بیان کر رہے ہیں ذمہ داری نال کر رہے ہیں ابھی عبداللہ بن جدان نے امیہ بن حلب کے حوالے کیتا انہیں آکھیا انہوں تم لے جا جو سلوک کرنا ہی کر ایدہ کلمہ چھڑا
انہوں واپس ہے دین تے پرانے تے لے کے آ امیہ لے گیا حضرت بلال نے میرے نبی دا کلمہ پڑھن والے ہون میرے نبی دے بلال دا امتحان شروع ہو ہون حضرت بلال دے عشق دا امتحان شروع ہو گیا امیہ لے کے گیا حضرت بلال نے حضرت بلال نے بڑا ماریا گیا کدے تپدی ریت تے لٹایا جاندا ہے کدے حضرت بلال نو گلے وچ رسا پا کے مکے دیاں گلیاں وچ گھسیٹیا جاندا ہے کدے میرے نبی دے غلام نو اونٹ دی کھال وچ پا کے حضرت بلال نو گھسیٹیا جاندا ہے کدے بچیاں نو پتھر پکڑائے جاندے نے آکھیا جاندا بلال نو پتھر مارو بلال نو رونے مارو او بچے جیڑے نے جوان جیڑے نے حضرت بلال نو مکے دیاں گلیاں دے اندر پتھر مار دے نے حضرت بلال دا جسم پاک لولوہان ہو جاندا ہے میرے نبی دے غلام بھی زبان تے گرم کولے بھی رکھے جاندے نے حضرت بلال نو کوڑے بھی مارے جاندے نے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میں ایک دن حضرت بلال دے کولوں گزریا حضرت بلال حبشی نو انی تپدی ریت تے انی گرم ریت تے اتے لٹایا گیا وے اگر اس گرم ریت دے اتے کچا گوشت رکھیا جاوے اور گوشت بھی پک جائے وہ بھی بنیا جائے انی گرم ریت دے حضرت بلال نو لٹایا جاندا وے لیکن عاشقو میرے نبی دا کلمہ پڑھن والیو اج کلینا تے بیٹھ کے پکھیاں دیاں ہواواں تھلے بیٹھ کے دین دی گل کرنا آسان ہے دین دی گل سننا آسان ہے اج پکھیاں دیاں ہواواں تھلے بیٹھ کے واہ واہ کروانا آسان ہے میرے نبی دا کلمہ پڑھن والیو اج ایک منٹ واسطے پکھیاں دی ہوا بند ہو جائے سانو برداشت نہیں ہوندا اسی گرمی وچ جیڑا میں نڈال ہو جانی ہاں لیکن ویکھ میرے نبی دے بلال والوں ویکھ میرے نبی دے عاشق والوں کس درد دے نال اذیتاں برداشت کیتیاں تکلیفاں برداشت کیتیاں میرے نبی دا کلمہ پڑھن والیو ہاں میں گل کرنا چاہنا حضرت بلال نو تپدی ریت تے بھی لٹایا گیا زبان تے کولے بھی رکھے گئے بلال نو کوڑے بھی مارے گئے حضرت بلال دی گلے وچ رسا پا کے کھچیا گیا آپ نو پتھر بھی مارے گئے آپ نو جیڑا وے لولوہان بھی کیتا گیا لیکن کوئی بھی کتب سیر والا منو اے نہیں دکھا سکدا کوئی بھی تاریخ اس گل دی گواہ نہیں بلال نو تپدی ریت تے لٹایا گیا وے بلال نو جیڑا وے اذیتاں دتیاں گئیاں نے بلال دی زبان تے گرم کولے رکھے گئے تے بلال نے شی کیتی ہوئے بلال نے ہائے کیتا ہوئے بلال نے نہ شکری والے الفاظ بولے نا میرے نبی دے غلاموں حضرت بلال مار کھاندے نے پھر بھی کدے یار تے درود و سلام پڑھ دے نے کدے احد احد نغمے بناپ دے نے احد احد نغمے الاپ دے نے آندے نے جتا میں کلمہ پڑھیا وے او کلائے بلال احد احد کر دینے آئے دا میں استدلال قرآن تو کرنا چاہنا حضرت یوسف علیہ السلام حضرت جناب یوسف علیہ السلام آپ نو جدو حضرت زلیخا نے دیکھے آوے آپ نے فریفتہ ہو گئیاں نے حضرت یوسف علیہ السلام نو دعوت دیتی ہے لیکن اللہ دا نبی پاک دامانے اللہ دا نبی پاک دامانے حضرت زلیخا دیاں سہیلیاں نے تانا مارے آوے انہاں کیا زلیخا اپنے غلام دے فریفتہ ہو گئی ہیں زلیخا حضرت یوسف دی بار گت گئیاں اپنیاں سہیلیاں نو دعوت دیتی ہے پھل پکڑائے نے چھڑیاں پکڑائیاں نے جدو چھڑیاں پکڑائیاں نے یوسف نبی دی بارگاہ وچ جا کے ہاتھ جوڑ کے آندیاں نے یوسف ایک دفعہ آ جا
ایک دفعہ آ جا ایک باری آ جا اپنا مکھڑا بکھا جا اللہ دے پاک نبی حضرت یوسف علیہ السلام جدوں عورتاں دے سامنے آئے انہاں پھل کٹنے سن حسن یوسف دیکھ کے پھل کٹن دی بجائے اپنی انگلیاں کٹ لیاں نے انہاں نوں پتہ بھی نہیں چلیا انہاں سی نہیں کیتا ہائے نہیں کیتا انہاں نوں تکلیف نہیں ہوئی پتہ نہیں چلیا بلکہ عورتاں بول کے کی آندیاں نے اللہ دا قرآن آندا عورتاں نے بول کے آکھیا وَقُلْ حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ میں قرآن پڑھیا یار اچھا بولنا چاہیے قرآن سن کے میں شروع وچ بھی آکھیا سی پتہ چلے قرآن والے بیٹھے نے عورتاں نے اپنی انگلیاں کٹ لیاں ہائے نہیں کیتا سی نہیں کیتا بلکہ آندے نے وَقُلْ حَاشَ لِلَّهِ اللہ دی قسم ہے اے کوئی بشر نہیں لگدا اے اللہ دا فرشتہ لگدا ہے میرے نبی دا کلمہ پڑھن والیو اگر حسن یوسف دیکھ کے مصر دیاں عورتاں اپنی انگلیاں کٹ لین ہائے نہیں کردیاں سی نہیں کردیاں جدو بلال نو امیہ ماردا ہے تو زبان تے گرم کولے رکھدا ہے بلال نو تپدی ریت تے لٹایا جاندا ہے حضرت بلال دے سامنے میرے نبی دا چہرہ آ جاندا ہے بلال سی نہیں کردا ہائے نہیں کردا بلکہ مار کھا کے میرے نبی دا چہرہ دیکھدا ہے بلال دے دل نو سکون آ جاندا ہے فَاقْتُلُوا سرطن سے حضرت یوسف علیہ السلام دا حسن ویکھ کے عورتاں انگلیاں کٹن تے ہائے نہ کرن تے میرے نبی دا حسن تے او وے جیدے حسن دی خیرات وچ رب نے یوسف نبی نو بنایا تے عارف کھڑی دا قلم اٹھیا میاں محمد بخش رحمت اللہ علیہ تاجدار کھڑی نے قلم اٹھایا اچھا بولو سبحان اللہ میاں صاحب فرماتے ہیں یوسف علیہ السلام دا حسن اتنا زیادہ ہے مصر دیاں عورتاں ویکھ کے انگلیاں کٹن ہائے نہ کرن لیکن میرے نبی دا حسن ہووے میاں صاحب فرماتے ہیں یوسف نبی بھی جس نبی دے حسن دے سامنے آتے ہیں بے شک حسن زیادہ میرا سارے جہانا نا لو پر نہیں زیادہ قیمت میری آقا تیریاں زلفاں نہ لو کریم نبی دا کلمہ پڑھن والیو حضرت بلال نو بڑیاں اذیتاں دتیاں گئیاں بڑیاں تکلیفاں دتیاں گئیاں حضرت بلال حبشی چپ کر کے دکھ سہندے رہے تکلیفاں تے اذیتاں برداشت کردے رہے نے اے یادے رہے نے جنہاں دکھاں وچ میرا سونا راضی میں سکھیو نہ تو
محمد بخشا تے راضی رہنا پیا پیارے حضرت یوسف علیہ السلام حضرت جناب بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ بڑیاں تکلیفاں ملیاں بڑیاں عذیتاں لیکن بلال دے امتحان ہویا کہ حضرت بلال حبشی امتحان وچ انج دا پاس ہوئے انج دے کامیاب ہوئے کہ ایک تے ہوندا ہے نا 100 بٹا میں نا بلال نو امتحان وچ 200 بٹا نمبر ملے کامیاب ہوئے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دیکھیا بلال نو بڑیاں عزیتاں دتیاں جا رہی ہیں میرے نبی دی بارگاہ چ گئے عرض کیتی کملی والیا دل کردا بلال نو خرید کے آزاد نہ کرا میرے نبی فرمایا صدیق اگر یہ چنگا کام کرن جا رہے ہو تو کچھ میرے کو بھی لے جاؤ عرض کیتی سونیا صدیق دا جو کچھ ہے تیرا ہی تے ہے تو آڈا ہی تے ہے بے ابو بکر کو جو کچھ ہے تیرا ہی تیرا صدقہ ہے تیرے قدمہ دا صدقہ ہے فرمایا جاؤ حضرت ابو بکر گئے یہ دیتے ہوں جناب مختلف روایات مورخین نے لکھیاں ایک روایت ہے حضرت ابو بکر صدیق نے اپنا ایک موٹا غلام دیتا تے نال 7 اوقیہ آپ نے چاندی دیتی ایک روایت 9 اوقیہ دیتی ایک روایت دے مطابق 10 اوقیہ دیتی نال موٹا غلام دیتا لیکن ایک روایت ہے بھی ہے امیہ آندہ اے ابو بکر اپنا موٹا غلام بھی دے فرمایا قبول ہے آندہ صرف غلام نہیں غلام دی بیوی بھی نال لینی ہے فرمایا اے بھی قبول ہے آندہ غلام دے بچے بھی لینے نے آپ نے فرمایا بڑا مکار تے تو بے ایمان بندہ ہے اتھے بھی نہیں پیا رکدا آندہ انہیں پیسے لینے نے نال غلام تے غلام دی بیوی بھی لینی ہے بچے بھی لینے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا امیہ جا سارا کچھ دے دینا ماں آپ نے سارا کچھ دیتا ہے جو امیہ نے منگیا ہے آپ نے دیتا ہے فرمایا بلال میں نو دے دے حضرت بلال نو لے کے میرے نبی دے صدیق میرے نبی دے یار جدو حضرت صدیق اکبر واپس جان لگے نے امیہ بول کے آدھے ابو بکر میں سمجھنا سا بڑا چنگا تاجر ہے بڑا سمجھدار بندہ ہے ادھتا لگا کے جا رہے ہیں گھاٹے دا سودا کر کے جا رہے ہیں حضرت ابو بکر رک گئے نے آپ نے فرمایا امیہ کی بکواس پیا کرنا ہے کی پیا یانا ہے آدھا ابو بکر ایک غلام دے بدلے موٹا غلام بھی دیتا ہی اتنی قیمت بھی دیتی ہے ایک گھاٹے دا سودا کر کے جا رہی ہے میں تے تینوں سمجھدار تاجر سمجھنا سا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جمال دا جواب دیتا ہے عاشقوں ذرا سنیا جے حضرت ابو بکر نے فرمایا اے امیہ اگر اج بلال دی خاطر ابو بکر نو بھی تیرے کول رہنا پیندا ابو بکر نے رہ جانا سی بلال نو آزاد کرا دینا سی اے امیہ بے ایمانہ سن لے تو بلال دا کالا رنگ دیکھیا ہے لیکن ابو بکر دی نظر نال دے بلال دا رنگ تے کالا دے لیکن دے دل اندر کالی کملی والا ہے حضرت ابو بکر جناب بلال نو پھڑیا جناب لے کے میرے نبی دی بارگاہ چ جا رہے ہیں ہن ایک منظر پیش کرنا چاہنا حضرت بلال میرے نبی دی بارگاہ چ جا رہے ہیں تے اج جس نبی دے نا تو انیاں ماراں کھادیاں بلال نے جس نبی دے نا تو جس نبی دا نا لین دی وجہ تو انیاں عذیتاں تے تکلیفاں برداشت کیتیاں بلال نو کوڑے مارے گئے زبان تے گرم کولے رکھے گئے گرم ریت تے لٹایا گیا آج جدوں اس نبی دی بارگاہ چ بلال آزاد ہو کے جا رہے ہون گے حضرت بلال دی اکھاں چوں آنسو نے تے جاندیاں جاندیاں بول گئے ہوئی آندے نے میرا وجدان میرا عشق آندا ہے بلال آندے ہون گے جن نے درد دیتا اوہ دے بے دوا
جن درد دتا اوہ دے بے دوا میں مریض ہوا او طبیب ہوئے جن درد دتا اوہ دے بے دوا جن درد دتا اوہ دے بے دوا میں مریض ہوا او طبیب ہوئے جند نکلے یار دے قدماں وچ جند نکلے یار دے قدماں وچ جدوں مراں تے حبیب قریب ہوئے جدا جدا ایمان مل کے ہتھاں اٹھا کے ایک دعا منگ لو سارے کہہ لو اپنی نظراں دے سامنے گنبد خضرا نو بسا کے میرے نبی دا پیار لے کے مل کے کہہ لو جیت نکلے یار دے قدماں وچ جیت نکلے یار دے قدماں وچ جدوں مراں تے حبیب ہوئے جن درد دتا اوہ دے بے دوا میں مریض ہوا او طبیب ہوئے جن نکلے یار دے قدماں وچ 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 جدوں مراں تے حبیب حضرت بلال میرے آقا دی بارگاہ چ گئے میرے آقا فرمایا بلال میرے نا تے انیاں ماراں کھادیاں نہیں انیاں تکلیفاں برداشت کیتیاں نہیں عرض کیتی کملی والیا تے کچھ نہیں جدوں تینوں ویکھ لیا تے پھر تکلیف رہندی کوئی کملی والیا تیرا دیدار کر لیا تیرے حسن دے قیدی بن گئے ہیں پھر تکلیف کیسی درد کیسا بلال دی جان تے جا سکتی ہے لیکن مصطفیٰ تیرا دتا ایمان نہیں جا سکتا عزیزان گرامی حضرت بلال امتحان چ پاس ہوئے پھر جیڑا میرے نبی نال سچا عشق کردا ہے نا پھر میرے نبی او دا مول بھی پاندے پھر بلال دا مول میرے نبی نے پایا بلال دا مول میرے نبی پایا غزوہ بدر دا موقع آیا جناب بخاری شریف دی حدیث ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم رات دے ویلے ایک چھڑی لئی صحابہ نو لیا میدان بدر وچ جا کے میرے نبی نے 70 نشان لائے ہاذا مسرع فلان ہاذا مسرع فلان ہاذا مسرع فلان کملی والے اے نشان کیوں لا رہے ہو فرمایا صحابہ اے نشان لائے نے گواہ رہنا کل ایتھے فلانا فلانا کافر مرے گا اور علم غیب پتہ نہیں کیڑی کاند دا نام ہے جناب کہ جس کاند دے پیچھے دا میرے نبی نو نہیں پتہ نہیں وہ کیڑی دیوار ہے جدے پیچھے دا نبی نو نہیں پتا سانو آج تک سمجھ نہیں آئی حالاں میدان سویرے سجنے میرے نبی رات دسیا تے نشان لا کے دسیا ایتھے مرن گے تے فلانے مرن گے حضرت فاروق اعظم فرماتے ہیں جدوں جنگ مکی نا تے اساں جا کے دیکھیا جتھے نبی نے نشان لائے سن ایک انچ بھی اگے پیچھے نہیں سی ہویا جتھے مصطفیٰ لائے سن اوتھے ہی کافر مرے پے گل کرنا چاہنا 70 کافر مارے گئے سارے کافران دیں لاشاں اٹھا کے ایک کھو دے وچ سٹیاں گئیاں جدو سارے دیاں لاشاں سٹیاں نا تے امیہ دی لاش سٹی نا صحابہ کی تھی کملی والا سارے دیاں لاشاں سٹیاں جے تے اے دی کیوں نہیں سٹ دے پہ میرے نبی فرمایا اینا بلال صحابہ میرے بلال نو بلاؤ میرا بلال کتھے بے کملی والیا حکم ہو بے گل کی ہے وجہ کی ہے فرمایا جنہیں میرے نا تو انیاں ماراں کھادیاں نے آج عاشق دے عشق دا مول پانے میرے نبی نے بلایا حضرت بلال آئے کملی والا حکم ہو بے فرمایا بلال بیخ لے اے اوہی ہے نا جڑا تینوں ماردہ رہا ہے اے اوہی ہے نا
جڑا تینوں تکلیفاں دیندا رہیا جی سونیا اوہی ہے فرمایا بلال ویکھ لے تے راضی ہو جا جڑا تینوں ماردا رہیا اج اساں دے کولوں تیرا بدلہ لے لیا ہے پھر حضور نے بلال نو مؤذن بنایا حضرت بلال نو مؤذن بنایا پھر او وقت بھی آیا فتح مکہ والے دن میرے نبی نے بلال حبشی نو کعبے دی چھت تے چڑھایا فرمایا بلال اج کعبے دی چھت تے کھلو کے اذان دے انہاں نو پتہ چل جائے جڑے تینوں مار دے رہے نے کہ جڑا مصطفیٰ نال نسبت جوڑ لیندا او دا مقام کڈا اونچا ہو جاندا پھر حضرت بلال کعبے دی چھت تے چڑھے مکے والے ویکھ کے انہاں نو اوتھے ہی موت آ گئی یار ایک ہی بن گیا جس بلال نو اسی انہاں گلیاں وچ گسیٹ دے رہے ہیں اج سارے تھلے نے حتیٰ کہ مصطفیٰ بھی تھلے بلال کعبے دی چھت تے چڑھ کے اذان بیان دیتا ہے یہ میرے نبی نے بلال دے عشق دا مول پایا ہے تے انج دا مول پایا کہ ہے تے بلال غلام سن ہے تے حبشی نسل سن لیکن جدو مصطفیٰ دے غلام بن گئے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ جیسا بندہ بھی جدو حضرت بلال نو بلاندے سن تے سیدنا بلال کہہ کے بلاندے سن آندے سن بلال تو عمر دا بھی آقا تے سردار لگنا انج مول پایا میرے نبی دے صحابہ